کہندے آ جی وی کسے وی چیز دا جیہڑا فرنٹ ہوندا اے، اوہ اوہدے توں پتہ چلدا اے کہ اوہدے اندر کی کی اے۔ تے اسیں دیکھدے آں کہ ایہدی انٹرنس ایہہ اے جناب اس دے، اور انٹرنس دے نال ای اگے شاپس دا سلسلہ اوہ شروع اے۔ کوئی نال دے منڈے کجھ دیکھنا چاہ رہے نیں تے دیکھ لویے جی فیر۔ سکھوندر صاحب کوئی ٹوپی پسند کرنا چاہ رہے نیں۔ اوہ کہندے میری پسند ای اے نا۔ ٹوپی پسند ای اے؟ نئیں نئیں، تے میرے حساب دا کجھ ہور ہوندا۔ ٹوپی دے وچ نا ایتھے بال نئیں بنے گے۔ اچھا، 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 اچھا۔ ایہہ جی کوئی ٹوپی وی مخصوص قسم دی جیہڑی اے نا، اوہ ایہہ لیندے نیں۔ ایہہ سر دے حساب نال بنواؤنی پیندی۔ نئیں، کیوں بھا جی؟ اوہ وی ٹوپی ول پے جاندی۔ سائیں دی بنوا لو فیر، ہاں۔ ایہہ 265 دی جی، ایتھے تسیں ٹی شرٹ جیہڑی تہانوں مل رہی 265 درہم دی۔ ایہدا کوئی ہور ریٹ اے شاید۔ میرے خیال چ میں ریٹ زیادہ دیکھ لیا۔ ہاں، ایہہ جے 165 دی AED، AED مطلب درہم جیہڑا اوہ۔ کوئی ڈسکاؤنٹ اور ایتھے چل رہی اے جی، اوہ 25% توں لے کے تے 75% تک ایتھے چل رہی اے جی۔ تے چیزاں بڑیاں ای ایتھے سستیاں ہوئیاں ہوئیاں جی۔ 240 درہم دی جے ایہہ ٹی شرٹ۔ کجھ شرٹس دے ریٹ چیک کردے آں۔ میں منگائے سی ایتھوں اوہ ٹریک سوٹ۔ ایہہ شرٹ 210 دی اے جی، 210 درہم دی۔ ریٹ اگر پاکستان توں کمپیریزن کریے تے ایہناں چیزاں دے زیادہ لگ رہے نیں، کیونکہ میں ایہدے نال دی شرٹ پائی ہوئی اے، اگر اس نوں ملٹی پلائی کریے تے اس توں ایہہ کافی کم وچ مینوں ملی سی۔ فوڈ ایریا اے جی۔ بہت اعلیٰ جی، بڑے وڈے سائز دا مال تسیں کہہ سکدے او۔ سنیما ہال اے۔ ایدھر دس رہے نیں جسوندر صاحب کہ سنیما ہالز اے اس ویلے۔ اک مووی لسٹ، موویز the list تسیں ایتھوں دیکھ کے اندر جا سکدے او کہ کیہڑی کیہڑی موویز جیہڑیاں نیں اوہ لگیاں۔ آؤ جی۔ کتے وزٹر ہن کسے ایریا دے جتھے کالے تے گورے اکٹھے ای وزٹ کر رہے ہن، جس طرح امریکہ دے اندر اے، کینیڈا دے اندر اے، ایہناں کنٹریز they اندر ایہہ اے۔ بہت بڑا مال اے۔ اگر اسیں کہیے کہ لاہور دا پیکجز مال تے اس توں اس نوں اسیں ڈبل کر کے دیکھ سکدے آں۔ بندہ میں بھیج دینا، کل چھڈ جانا۔ اج رات نوں چھڈ جانا۔ اوکے، ٹھیک آ۔ تسیں آپدا روٹی پانی دا حساب رکھیو بس۔ بہت ہی وڈا مال، بہت ہی پچھے تک، تسیں کہہ لو کہ اجے تک اسیں کوئی 1 کلومیٹر چل چکے آں اور مال دے تھلے، اپر، بیسمنٹ تے، فرنٹ، سارا کجھ شاپس ہی شاپس اور لوک ہی لوک۔ منڈیاں نے کجھ ٹی شرٹس وغیرہ لینیاں، اس کر کے بار بار ایہی شاپس جیہڑیاں وا، اوہی وزٹ ہو رہیاں۔ نال کوئی ٹراؤزر وی چاہیدا۔ تے دیکھ رہے ہن، ریٹ چیک کر رہے ہن۔ تے ریٹ اگر اسیں انڈیا پاکستان دے نال کمپیریزن کراں گے تے تھوڑے وادھو ہی لگدے آ۔ تے ہر کنٹری دے اک اپنے ریٹ ہن، اوہناں نوں فیر ویکھنا چاہیدا۔ کھاڈی پاکستانی برانڈ ہے اور تسیں ایہدے تے لوکاں دا رش دیکھ سکدے ہو۔ پاکستان دے اندر وی انج ہی شاپنگ لوک کردے نیں۔ ایتھے جیہڑے پاکستانی ہون گے، یقیناً اوہی کر رہے نیں یا کوئی انڈینز ہون گے، اور چنگا رش ایتھے لگیا ہویا۔ کسے وی شاپ تے اینا رش نہیں جتنا کھاڈی تے لگیا۔ سو جی، ایہہ سی سٹی سینٹر تے ایہدا تسیں پورا تے گھم نہیں سکدے۔ ہاں، تسیں بس اینا کو گھم سکدے ہو جنا کو اسیں گھم لیا۔ اور پورا گھمنا ہے تاں فیر تہاڈے کول، تہانوں لمبا ٹائم چاہیدا ہوئے گا، کوئی پورا پورا دن یا منیمم کوئی ہاف ڈے تہانوں لازمی چاہیدا ایہہ گھمن لگیاں۔ بہت وڈا اور ایریا وائز بہت، تسیں کہہ سکدے ہو کہ دنیا دا ہر برانڈ اس دے وچ ہے۔ لو جی، رب راکھا۔ ایہہ سی سٹی مال تے کتے ہور کوئی دکھان والی جگہ جیویں ملدی ہے، دکھاندے آں تہانوں۔